صدیق پہلا خلیفہ جنہوں مصطفیٰ نے امام بنایا جدا کی دا ایمان ہے او بندہ بولے باقی نہ بڑی گل نہیں ابو بکر صدیق پہلا خلیفہ جنہوں مصطفیٰ نے امام بنایا علی بڑی جہد پچھوں نمازاں علی بڑی جہد پچھوں نمازاں نہ انکار دی جا رولا مکایا ابو بکر صدیق پہلا خلیفہ جنہوں مصطفیٰ نے امام بنایا نبی دے اشارے تو تن من نگارے نبی دے اشارے تو تن من نگارے نہ گھر چھوڑ سوئے صدیق پیارے اتنی پیاری دختر نبی دے نکاح وچ اتنی پیاری دختر نبی دے نکاح وچ سبزہ کیوں بکیاں الزام لایا ابو بکر صدیق پہلا خلیفہ جنہوں مصطفیٰ نے امام بنایا کہو سبحان اللہ آخر میں ماشاءاللہ حضرت مولانا سمیع اللہ ربانی صاحب نے آج کی یہ خوبصورت